او دی بارگاہ وچ سارے ہی برابر میں، غریب ہوئے، امیر ہوئے، چودھری ہوئے، فقیر ہوئے، پیر ہوئے، مرید ہوئے۔ ایک دیوانہ بولے فرمایا ہکو رنگ دے کفان تے ہکو جیاں قبراں، مر گئے انسان برابر، اوہ ہوندا فرق امیر غریب دا جگ تے سب قبرستان برابر، گناہگار خسان تے دوزخ سڑسی، تیری میری جان برابر، او کھڑے ہو سن نجوی محشر نو پکھی واسطے خان برابر، کھڑے ہو سن نجوی۔ توجہ کر جملے آتے ہیں، او گنہگار حسان تے دوزخ سڑسی، تیری میری جان برابر، او کھڑے ہو سن نجمی محشر نو پکھی واسطے خان برابر۔ بارگاہ قبول ہوئی ہے تے پھر گل بن جانی ہے، پھر 800 سال گزر گئے نہیں، اج بھی فرید فرید پئی ہوندی ہے، اج بھی بولو تو صحیح نا، اج بھی بولو بولو بولو، زمانہ فرید فرید دے نعرے پیا لاندا ہے، ہر ویلے فرید و دین دا ذکر پیا ہوندا ہے، میرے پاک پتن دے بابے دا ذکر پیا گوندا ہے، تے انج کہنے آؤ